10 محرم تے جمعے دا دین آج بھی 10 محرم تے جمعے دا دین تقریباً ویلا بھی ہوئی ہے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے لکھ شکر جی اپنا بھائی فاقت جکو لکھ شکر اپنا تو ایمان بھی حسینی جمعہ دا ٹائم بالکل قریب ہے 5 منٹ تقریباً ہو گئے 10-12 منٹ نبی پاک دے شہزادیاں دی گل کریے تو انشاءاللہ اذان ہوئے گی خطبہ اور نماز بعد انشاءاللہ لنگر شریف دا اہتمام اللہ پاک کے رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی ہے رسول نانا بابا علی اجے بھی پوچھنا بول کے رسول نانا بابا علی اجے بھی پوچھنا بولیے جی اجے بھی پوچھنا حسین کی ہے حسین دی ماں نبی دی حسین دی ماں نبی دی اجے بھی پوچھنا اجے بھی پوچھنا بولیے اجے بھی پوچھنا حسین کو دے نبی پلیا یہ تیسرا امام جلیا حسین کو دے نبی پلیا یہ تیسرا امام جلیا حسین پنج تن دا پنجواں جیے اجے بھی پوچھنا حسین پنج تن حسین پنج تن دا پنجواں جیے اجے بھی پوچھنا پہلی ذات نبی پاک دی دوسری حضرت مولا علی المرتضی شیر خدا دی تیسری سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی چوتھی حضرت سیدنا امام حسن پاک دی پنجویں حضرت مولا حسین پاک دی حسین پنج تن دا پنجواں جیے اجے بھی پوچھنا اجے بھی پوچھنا حسین کی ہے حیران نے سب یزیدی ٹولے بغیر تڑ تو حسین بولے نہیں حسینی بن کے سبحان اللہ جملے سنو
حیران نے سب یزیدی ٹولے بغیر درد حسین بولے شہیدان دی اے ہو زندگی ہے اجے بھی پوچھنا حسین کی ہے نہ آنکھی پیاسا اے پیر میرا مجبور بھی نہیں شبیر میں نہ آنکھی پیاسا اے پیر میرا مجبور بھی نہیں شبیر میرا خدا دی ہر شے حسین دیئے خدا دی ہر شے حسین دیئے اجے بھی پوچھنا یہ اجے بھی پوچھنا حسین کیے صبر بھی جس دے ہے ناز کردہ کیڑا صابر حسین ورگا صبر بھی جس دے ہے ناز کردہ ہے کیڑا صابر حسین ورگا کسی دا ایک پتر مر جائے تے ابا جی دی حالت کفیت غیر ہوندی ہے جی ایک گھر چو دو جنازے اٹھ جائیں تے کفیت اور جناب والا پریشانی والی ہوندی ہے ایڈا صبر کنے ویکھنا جڈا کربلا دے اندر امام حسین پاک نے ویکھیا اف تے سی نہیں کیتی یا اللہ جی میں تیری رضا میں ساڈی رضا صبر بھی جس تے ہے ناز کردہ ہے کیڑا صابر حسین ورگا لٹا کے سب کچھ لٹا اسی پیسے لٹانے ہیں چاول پکا دیتے پانی وانڈ دیتا اتھے یہ کام نہیں چلا اتھے گردنا چلی ہیں اتھے سر جدا ہوئے نے اتھے پتر قربان ہوئے نے پانجے قربان ہوئے نے بیٹے قربان ہوئے نے بھائی قربان ہوئے نے نبی پاک کے صحابہ قربان ہوئے نے صحابہ کرام دی آل اولاد قربان ہوئی ہے ایدوں وڈا صبر کتھے لبنا صبر بھی جس دے ہے ناز کردہ ہے کیڑا صابر حسین ورگا لٹا کے سب کچھ نہ کیتا سیئے اجے بھی پوچھنا حسین کیے لٹا کے سب کچھ نہ کیتا سیئے اجے بھی پوچھنا کیے اجے بھی پوچھنا حضرات اے امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شان مبارک ہے بھائی اور کنا ٹائم جائی دا تو انہوں بھائی لنگر آلے ہو اللہ اکبر ٹائم بھائی کافی ہو گیا سنیں جی سنیں حضور دے دیوان جی جزاک اللہ امام حسن اور امام حسین پاک رضی اللہ تعالی عنہ علامہ ارشد سیالوی صاحب جڑی گفتگو کیتی ہے میں انہاں نو 100 چو 100 نمبر دینا نیا ناقص علم انہاں نو علم میرا تھوڑا ہے لیکن اپنے علم دے مطابق انہاں نو 100 چو میں 100 نمبر دینا عقیدہ بیان کرنا ہر کسی دے بس دی گل نہیں
عقیدہ بیان کریے تے اپنے بھی ناراض ہوندے ہیں، بگانے تے ہیں نہیں ناراض نا، اپنے بھی ناراض ہو جاندے ہیں، عقیدے تے پیرا دئیے اپنے بھی ساڑھے نال ناراض ہو جاندے ہیں، مقتدی چھڑ جاندے ہیں، بلانا چھڑ جاندے ہیں۔ ان مقتدیاں والوے کیے کہ اللہ دے قرآن والوے کیے فیصلہ تو سا کرنا، فیصلہ تو وہی ہونا جڑا اللہ دا قرآن آندہ نبی دی شریعت پاک دی۔ الحمدللہ ثم الحمدللہ۔ سنیے اہل سنت و جماعت او پکیزہ مسلک ہے جڑا امام حسن دے پتران دا بھی نوکر ہے، امام حسین دی بھی ساری اولاد دا نوکر ہے۔ کئیاں بندیاں دی مجبوری ہے صرف امام حسن پاک دا نام لکھنا، صرف مجبوری ہے، دلوں ذکر امام حسن نہیں کر دے، امام حسین پاک دا کر لیکن دلوں امام حسن پاک دا ذکر نہیں کر دے۔ وہ دی وجہ کی ہے؟ وہ دی وجہ یہ ہے اے حدیث شریف جڑی نبی کریم صلی اللہ علیہ وسلم یہ راوی نے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم میں ویکھیا حضور اپنے ممبر تے جلوہ کرنے کتھے بھائی ممبر تے بیٹھے کون نے؟ خدا دا محبوب، کائنات دا مالک و مختار، اپنے ممبر تے جلوہ کرنے۔ آج دا مولوی نہیں بیٹھا، امام الانبیاء سید الانبیاء فتوہ جاری فرمان لگے، حدیث شریف پڑھن لگا، راوی حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آندھن میں اب ایک رہے ہیں کہ نبی پاک دی گود مبارک اندر حضرت امام حسن نے، سارے بولو سبحان اللہ، حضور دی گود پاک دی اندر امام، بولیے جی کون نے امام؟ سارے بولو امام حسن پاک۔ اے حضرت امام حسن کون نے؟ امام حسین دے بڑے بھائی نے، اور رتبے دی اندر امام حسین نے افضل نے، رتبے اندر بھی امام حسن پاک امام حسین نال افضل نے۔ کہہ دیو مدینہ سبحان اللہ۔ اگرچہ قربانیاں کربلا دے اندر امام حسین پاک دیتی ہیں، بڑا مقام ہے، لیکن مرتبے دے لحاظ نال امام حسن پاک دا مقام پھر بھی امام حسین تو اونچا ہے۔ سمجھ آ گئی بھئی؟ عقیدہ بھولو گے تے نہیں نا؟ تے گود کی دی اندر نے مصطفیٰ جان رحمت دی، حضور کتنے نے مسجد نبی شریف اندر، تے مسجد نبی شریف دے ممبر سب تو اعلیٰ مسجد دی جگہ، حضور اپنے ممبر تے جلوہ کرنے، آقا کریم صلی اللہ علیہ وسلم دی گود اندر امام حسن پاک حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے میں کی بیگنا کہ حضور کدی صحابہ والمتوجہ ہوندے کدی امام حسن پاک وال مزے نال۔ ان گود اندر امام حسن نے حضور تقریر کر رہے ہیں، کدی یاراں وال ویکھ دے کدی شہزادے وال ویکھ دے، عقیدہ سننا جی ذرا، کدی شہزادے وال ویکھ دے کدی اپنے صحابہ کرام وال ویکھ دے، اور حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ فرماندے نے نبی پاک نے شہزادہ پاک نے چومیا تے صحابہ نے مخاطب کر کے فرمایا اے میرا پتر امام حسن پاک۔ حضور نے اپنے بیٹے آکھیا بیٹے امام حسن تے حسین نو، فرمایا اے میرے بیٹے نے، میری بیٹی دے بیٹے میرے بیٹے نے۔ باپ دی جڑی نسل چل دی ہے پتران تو چل دی، نبی پاک دی جڑی آل اولاد چلی ہے سیدہ فاطمہ تو چلی ہے، حضور فرمایا اے بیٹے میرے بیٹے نے۔ سمجھ گئے جڑا جملہ بول رہے ہیں میرے بیٹے ہیں میری بیٹی دے بیٹے، حضور فرمایا میرے بیٹے۔ نبی پاک نے فرمایا صحابہ سنو اے میرا پتر حسن پاک ہے، اے میرا بیٹا حسن پاک امام حسن پاک۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم فرمایا ابنی ہاذا، اے میرا پتر جے، اے حسن میری گود اندر جے میرا بیٹا جے، ابنی میرا بیٹا ہاذا، اے میرا بیٹا سیدن سردار مدینہ سبحان اللہ۔ وَلَعَلَّ اللَّهُ أَن يُصْلِحَ بِهِ بَيْنَ فِئَتَيْنِ مِنَ الْمُسْلِمَيْنِ۔ اے جڑا حضور دا فرمان ہے
قرآن رکھو میرے سر تے میں آکھاں جدے دل اندر دوگلا پانے کدی بھی حدیث بیان کرے گا ہی نہیں ارشد صاحب علی گال جی حدیث بیان کرے گا تو پڑھیا جائے گا ادھر راوی کون نے صدیق پاک تے جی حدیث نو مننے گا تے پھر راوی نو بھی مننا پینا بیان کنے کیتی ہے تے پھر جن نے بیان کیتی ہے وہ صدیق دی شان میں ایسے بات لوگ ماندے نہیں نبی اکرم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے دیوانیوں شمع رسالت دے پروانیوں حضور نے فرمایا صحابہ اے میرا بیٹا حسن ہے اے سردار ہے جہان دا ہیں بچے ہیں شہزادے چھوٹے بیٹے نے گود اندر بیٹھے نے فرمایا میرا پتر ہے نبی کریم صلی اللہ تعالی وسلم نے فرمایا منو امید ہے اللہ تعالیٰ میرے اس بیٹے دے ذریعے مسلمانہ دے دو گروہاں دے درمیان صلح فرمائے دو گروہاں دے درمیان صلح فرمائے گا وہ دو گروہ کیڑے نے ایک گروہ حضرت سیدنا علی المرتضی شیر خدا کرم اللہ وجہہ الکریم والا ایک گروہ حضرت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی اچھا اے حضور نے خبر پہلا دیتی اے حضور دا علم غیب ہے ہن اینا دے اندروں ایک نو مسلم منیے دوجے نو مسلم نہ منیے تے اسی مارنے ہیں توجہ ہے جی حضور نے فرمایا میرا نبی پاک دی بات تے سارے انو اعتماد ہے نا بھائی سارے انو اعتماد ہے سنے اچھا بات دور نکل جانی اگلے جمعے انشاءاللہ بیان کروں گا میں ایسی حدیث نو صرف مکمل کر رہے ہیں حضور فرمایا میرا یہ شہزادہ مسلمانہ دے دو گروہاں دے اندر صلح کرائے گا انہاں گروہاں اندر کیڑے بولیے مسلمین حضور فرمایا دوئیں گروہ مسلمانہ دے ہونگے انہاں اندر صلح کرائے گا اے پتہ صلح کیڑی ہوئی ہے صلح حضرت علی المرتضی شیر خدا اور حضرت سیدنا امیر معاویہ دی ہوئی صلح کرائی کنے ہیں بولو امیر المومنین حضرت سیدنا امام حسن پاک نے ایس صلح نو اگر کوئی امام حسن نو ماندہ تو پھر انہوں حضرت امام حسن دی یہ گل بھی مننی چاہی دی یہ نہ مننے گل ہے امام حسن پاک دی صلح والی کہ ہم صلح کو نہیں مانتے شرائط غلط تھی فلاں تھی جبل دیا پترہ 1400 سال بعد تینوں شرطاں غلط لگ رہی ہیں امام حسن نو کیا کم تر سمجھنا ہے کہ انہوں نے جناب صلح دے معاملے اندر ڈنڈی ماری اگر تو صلح نو تسلیم نہ کرے تے تیری گل تیرے تک نہیں رہندی امام حسن تک پہنچ دی ہے پھر امام حسن تک نہیں پہنچے گی نبیوں دے امام دی ذات تک پہنچے گی ان دوئیں گروہ مسلمانہ دن تے دوہاں گروہاں نو مسلمان کون ماندا ہے سنی ماندا ہے کون ماندا ہے سنی ماندا ہے اللہ رسول نے فضل و کرم دے نال نبی پاک نے فرمایا اے سنو لوگو اے میرے دوئیں شہزادے جڑے نے جنتی جواناں دے سردار نے اے دوئیں امام حسن پاک اور حسین پاک جنتی جواناں دے سردار پاک نے اور فرمایا وَقُرَّةُ أَعْيُنِ أَهْلِ السُّنَّةِ وَالْجَمَاعَةِ اے حضور دا فرمان پڑھانے ہیں حضور فرمایا جنتی جوانہ دے بھی سردار نے تے اہل سنت دیاں اکھاں دی بھی ٹھنڈک نے پھر سنو حضور دا جملہ اے میرے دو شہزادے حضور فرمایا جنتی جوانہ دے بھی سردار نے اور اہل سنت دیاں اکھاں دی بھی مزے نہ بولو اے ہوئی عقیدہ ساڑھا اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسن
ہاتھ چک کے تے پورا نعرہ مارو حسینی بن کے درو دیوار گواہ بن جان امام حسن پاک دی قبر گواہ بنے امام حسین پاک دی بھی قبر گواہ بنے مرکزی جامعہ مسجد شان مصطفیٰ اندر بیٹھن والے غیور سنی 2 نمبر نہیں غیور سنی مصطفیٰ جان رحمت فرمان نو دل و جان نال من رہے نے اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسن حسین اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسن بولیے بولیے اکھ دی ٹھنڈک دل دا چین یا حسن حسین یا حسن نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے دیوانیوں شمع رسالت دے پروانیوں حضرت اسامہ بن زید فرما دینے ایک دن رات نو میں کم پہ گیا میں ٹریا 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 نبی دے بوئے تے نبی پاک دے مصحابہ نو جدو مشکل ویلا آیا تو نبی دے بوئے تے گئے نے لتاں ٹوٹ گئیاں تے زور دے بوئے تے کٹیاں گئیاں تے زور دے بوئے تے اکھاں نکل گئیاں تے زور دے بوئے تے کوئی پریشانی بنی تے زور دے بوئے تے جناب اسامہ بن زید آندے نے میں رات دا پہرے ٹریا ٹریا زور دی بارگاہ دے اندر چلا گیا جا کے ماری دست آواز آئی کون عرض کی تھی سونیا غلام اسامہ بن زید آیا ہے حضور بار تشریف لے کے آئے فرماتے نبی پاک نے یا ایوہ المزمل دی چادر دی بکل ماری انہوں یا ایوہ المدثر بھی فرمایا یا ایوہ المزمل بھی فرمایا حضور نے انج بکل ماری ہوئی ہے نبی پاک نے آن دروازہ کھولیا میں عرض کی تھی سونیا سونیا فلانا کم بن گیا ہے حضور نے میری حاجت پوری کی تھی جس ویلے حاجت پوری کی تھی منو اپنے جملے بھول دے جا رہے نے فرماندے نے میں ویکھنا جڑی حضور نے چادر دی بکل ماری ہے وہ دے اندر کوئی شے حرکت کر رہی ہے کوئی چیز ہل رہی ہے میرے کول ریا ہی نہ گیا میں عرض کی تھی سونیا اے اندر کیے بولے سبحان اللہ یا سیدی یا رسول اللہ اندر کیے بکل دے اندر کیے آقا بکل دے اندر کیے نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے فرمایا سنو جناب اسامہ بن زید کی فرماندے نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم اجے بولے نہیں حضور بولے نہیں نبی پاک نے چادر ہٹائی جس ویلے چادر ہٹائی آقا کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسامہ ویکھ لائے کون ہے سیدنا اسامہ بن زید آندے نے میں ویکھیا ادھی رات نو حضور جاگ رہے نے تے جڑے بغل کی جفیاں پا کے آرام کر رہے نے ایک امام حسن پاک نے ایک امام حسین پاک نے فرماندے نے جس ویلے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا اے میں معاملہ ویکھیا حضور نے ہاتھ چک لے عرض کیتی یا اللہ اے میرے شہزادے نے میں انہاں دونوں نال محبت کرنا میرے اللہ تو ہی انہاں نال پیار فرما اللہ تو ہی انہاں نال پیار فرما جناب اسامہ بن زید آندے نے صرف بات اتنی نہیں حضور عرض کیتی یا اللہ جیڑا انہاں نال پیار کرے اللہ تو انہاں نال بھی پیار فرما یہ دل بھی حسینی ہے یہ جان بھی ہاتھ بلند کر لو دے نعرہ مار لو نبی دے دیوانے مرکزی دیارہ 10 محرم او دومی 10 محرم سی کتنے سال گزرن جی
1387 سال اودن بھی 10 محرم تے جمعے دا دن اج بھی 10 محرم تے جمعے دا دن تقریباً ویلا بھی ہوئی ہے یہ دل بھی حسینی ہے یہ جان بھی یہ دل بھی حسینی ہے یہ جان بھی حسینی ہے لکھ شکر جی اپنا بھائی فاقت جکو لکھ شکر اپنا تو ایمان بھی حسینی اور گرنے ہی نہیں دیتے کاندوں سے نوازوں کو کیا خوب کہ نبیوں کا سلطان حضرات جنتی جنتی اوہ نا شہزادیاں دی اتنی شان ہے تے اماں جی دا کنا کو مقام ہوئے گا اوہ اماں جی دی اتنی شان ہے تے ابا جی حیدر دا کی مقام ہوئے گا آل سنتی مسجد کے اندر حیدر حیدر دی صدا بلند کرو حیدر حیدر